الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على سيد الرسل والأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب موسى إنه كان مخلصا وكان رسولا نبيا صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے الصلاۃ یا حبیب اللہ، پھر پڑھیے الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین یا خاتم النبیین یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا راحت العاشقین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک دے خطاب وچ تساں احباب نے پیغمبر خدا جناب سیدنا عزیر علیہ السلام دا قرآنی واقعہ سماعت فرمایا۔ عرصہ دراز تو احباب دی خواہش سی کہ اسی کدے اس مسجد اس نبی دا ذکر کریے جدا نام قرآن پاک وچ سارے نبیاں تو زیادہ آیا ہے، اور جدا ذکر خیر اللہ پاک جل شانہ نے سارے انبیاء و مرسلین تو ود کے قرآن مجید بار بار فرمایا ہے۔ تو اج اسی ان احباب دی خواہش دا احترام کر دیاں ہویاں، اللہ دے پیارے نبی حضرت موسیٰ علیہ السلام دا قصہ عرض کرانگے۔ گفتگو دا آغاز اسی قرآنی آیا منورہ تو کرانگے جڑی میں دوران خطبہ تلاوت کی تھی ہے۔ 16واں پارہ سورہ مریم دی آیا نمبر 51۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مُوسَىٰ إِنَّهُ كَانَ مُخْلَصًا وَكَانَ رَسُولًا نبیّا۔ اللہ فرماندہ ہے اے آمنہ دلال نبی با کمال رسول بے مثل و بے مثال مولا حکم ہوئے۔ اللہ فرماندہ ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مُوسَىٰ، ذرا ایس کتاب وچوں قرآن مجید وچوں موسیٰ دا ذکر خیر فرماؤ نا، موسیٰ نو یاد کرو۔ انہو کان مخلصا وکان رسول النبی، او موسیٰ صاحب طور نبی
او موسیٰ جڑا چنیا ہویا نبی تے رسول موسیٰ علیہ السلام۔ اللہ فرماندہ ہے پیارے محبوب کتاب وچوں ذکر موسیٰ پڑھو تے پڑھ کے اپنی امت نو سناؤ، صدقے جاواں۔ پھر سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن مقدس وچوں بھی شان موسیٰ پڑھ کے واقعات موسیٰ علیہ السلام پڑھ کے لوکاں نو سنائیاں، اور جڑیاں قرآن تو علاوہ اللہ پاک نے اپنے محبوب نو گلاں دسیاں سن اپنی امت نو او بھی سنا دیتیاں۔ فار ایگزامپل میں ایک حدیث پاک پڑھ کے سناواں گا۔ امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دے وچ موجود ہے۔ حدیث سنن تو پہلے ہی مسکرا کے بول دیو سبحان اللہ۔ حضرات عالی وقار توجہ تین حماق نل پیارے مصطفیٰ کریم علیہ السلام دا پیارا پیارا فرمود خوشبودار سماعت کرنا، محظوظ ہومن تو بغیر اٹھ کے تشریف نہ لے کے جانا۔ انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم موسیٰ بن عمران علیہ السلام صفی اللہ او کما آمینہ دے چند مدینے دے تاجدار ارشاد فرماندے نے حضرت موسیٰ ابن عمران علیہ السلام اللہ دے چنے ہوئے نے۔ یاد روے صفی اللہ حضرت جناب آدم علیہ السلام دا لقب ہے، لیکن لقب ہونا اور بات ہے اور اکیلی صفت ہونا اکیلا وصف ہونا اور بات ہے۔ ویسے جڑا لقب انسان دا ہوندا ہے بندے دی صفت اور وصف دی بنیاد تے ہی ہوندا ہے، لیکن کلا لقب ہووے صفت نہ ہووے انج نہیں ہو سکدا، پر صفت ہووے لقب نہ ہووے انج ہو سکدا ہے۔ لقب تے حضرت جناب آدم علیہ السلام دا سی، پر میرے نبی نے وصف موسیٰ پیمبر بیان کیتا، فرمایا لوگ موسیٰ چنیا ہویا نبی جے، اور حضرت موسیٰ علیہ السلام دا لقب کیے ہونے دسانگا۔ حضرت موسیٰ علیہ السلام دا لقب اللہ نے قرآن پاک دے اندر سورۃ النساء دی آیا نمبر 164 وچ بیان کیتے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا۔ اور اللہ نے کلام کیتا انجے ہی وہ جنجے یاران الکلام کرن دا حق ہندہ ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دا ذاتی نامی اسم گرامی موسیٰ تے موسیٰ دا معنی کیے امام ابن جریر الطبری علیہ الرحمہ نے تاریخ الامم والملوک دے اندر لفظ موسیٰ نو ڈیفینیٹ کیتا، کہندے نے کبتی زبان وچ مو کہندے نے پانی نو، سا کہندے نے درخت نو۔ علامہ حقی نے مزید اس گل نو کھولیا، وہ کہندے نے فرعونیاں نو حضرت موسیٰ علیہ السلام دریا دے پانی وچوں ساحل تے ایک درخت دے کنارے تو ملے سن، اس واسطے آپ دا نام پہ گیا موسیٰ۔ صدقے جاواں نام موسیٰ، لقب کلیم اللہ اور صاحب طور نبی، باپ دا نام عمران اور اماں دا نام ایک روایت دے مطابق یوحائز اور بروایت دیگر۔ آپ دا نامی اس میں گرامی ویسے بہت سارے مفسرین کرام نے بہت سارے نام آپ پہ لکھے نے، لیکن مشہور و معروف نام جڑا ہے وہ اے ہی ہے یوحائز۔ اس تو علاوہ بھی بہت سارے نام نے، لیکن اسی حضرت بی بی یوحائز حضرت موسیٰ علیہ السلام دی اماں جاندہ اے نام انہوں صحیح من کے تصور کر لینے ہیں، ان بار بار آپ دا اے نام آئے گا۔ حضرت موسیٰ علیہ السلام حضرت جناب ابراہیم علیہ السلام دے شہزادے اسحاق دے شہزادے یعقوب حضرت یعقوب علیہ السلام دی اولاد وچوں نے، اور جدوں آپ دنیا تے تشریف لے آئے احوال کی سن، حالات کی سن، اللہ دے قرآن وچوں سماعت کرنا پہلا پارا سورۃ البقرہ آیا نمبر 49۔ اللہ فرماندا ہے وَإِذْ نَجَّيْنَاكُم مِّنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ
العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظیم۔ مسکرا کے کہنے سبحان اللہ، سبحان سبحان سبحان۔ صدقے جاواں میرے دوستو، فرعون دا زمانہ ویسے یاد رہے، فرعون کسی بندے دا کسی شخصیت دا نام نہیں، فرعون ایک عہدے دا نام ہے۔ مصر دے بادشاہ نو، ہر بادشاہ نو فرعون کیا جاندا سی۔ حضرات گرامی، جس طرح قیصر اور کسرا ایران اور روم دے بادشاہاں نو کیا جاندا سی، جس طرح فی زمانہ اسلامی جمہوریہ پاکستان جس وطن دیاں عزتاں تو سڑیاں عزتاں نثار، جس وطن دی مٹی دے ذریعہ تو ساڑے ماپے قربان، ساڑیاں نسلاں قربان، ساڑے بیوی بچے قربان، ساڑا سب کچھ نثار۔ پاکستان دے بڑے بادشاہ نو جس طرح وزیر اعظم کیا جاندے، اسی طرح مصر دے بادشاہ نو فرعون کیا جاندہ سی۔ اس فرعون دا نام ایک روایت دے مطابق مصعب سی، دوسری روایت دے مطابق ولید، اور تیسری روایت دے مطابق اے دے ابا دا نام مصعب سی اور اے دا نام قاموس سی۔ بہرحال انہوں فرعون مصر کیا جاندہ ہے، فرعون موسیٰ بھی کیا جاندہ ہے، اور حضرت موسیٰ علیہ السلام دے قصے والا یا آپ دے دور والا فرعون بھی کیا جاندہ ہے۔ بڑا ڈاڈا فرعون بنی اسرائیل نو غلام بنا لیا، قیدی بنا لیا، بنی اسرائیل دے بچیاں تے ظلم، بوڑھیاں تے ظلم، حقیر کم کرواندہ ہے، حقارت آمیز سلوک کردہ ہے، اور انہیں دعویٰ کیتا آنا ربکم العالی، لوکو میں توڑا آلہ رب ماں، لوکا نے انہوں اپنا رب من کے بعد دل ناخواستہ تو ان او کرحل ایدی اگے سجدے کرنے شروع کر دیتے، کبر و نخوت دا مجسمہ بن کے تخت تے بیٹھ کے لوکاں دیاں تقدیران دا فیصلہ کردہ ہے۔ ایک رات ستا خواب بچ ویکھیا ایک آگ دا بھمبڑ آیا ہے جنہیں ساری قبطیاں نو جلا کے ختم تے خاکستر کر دیتا ہے، ساری بنو اسرائیلیاں نو چھوڑ دیتا ہے۔ ہڑبڑا کے اٹھیا اپنے شاہی درباری کی آفا شناسا نو نجومیاں تے کاہناں نو بھلا لیا، کہنے لگا چھیتی دسو میں خواب بچ ویکھیا آگ نے میرے سمیت سارے قبطیاں نو جلا کے راک کر دیتا، اور بنو اسرائیلیاں وچوں کسے بندے دا والوی ونگا نہیں کیتا، والوی نہیں جلایا۔ اس خواب دی تعبیر کی یہ تمام نجومی تے کاہن سر جوڑ کے بیٹھ گئے، اس نتیجے تے گل نو منتج کر کے بیک صدا بولے، کہنے لگے جہاں پناہ تاڑے اس خواب دی تعبیر وے ایک شہزادہ پیدا ہون والا ہے، اور جنہیں تاڑے سلطنت تاڑے دربار دی اینٹ نل اینٹ بجا دینی ہے، اور جنہیں آکے لوکانوں اللہ دی طرف مدعو کرنا ہے۔ ساری دنیا وچ تو انو رب منن والا ایک بھی نہیں رہنا، جدروں آواز آنی ہے لا الہ الا اللہ دی آواز آنی۔ عالی وقار حضرات جدوں ایک خواب ویکھیا تے خواب دی تعبیر سن لئی کہ آفا شناساں کولوں انہاں اپنے نجومیاں کولوں درباری معبراں کولوں پریشان تے سراسیمہ ہو گیا، کہنے لگا چلو پھر میں ہن ڈیوٹیاں لگانا وا حکومت اور تخت تے بادشاہت تے میں اپنی بچانی ہے۔ انہاں مرداں تے عورتاں دیاں ٹیماں تشکیل دتیاں، انہیں بھیجیاں عورتاں بھی بھیجیاں، مرداں دی افواج مردان دی سپاہ بھی بھیجے، انہیں آکیا اوتھم مچا دیو تہلکہ مچا دیو، بنی اسرائیل دے کرن وچ کوئی بھی نو مولود بچہ نہ ہووے، تلوار دا وار کر کے ذبح کریو، گردنہ تنا تو جدا کریو، حتیٰ کہ جڑیاں عورتاں امید نل نے انہاں دے شکمہ تے انہاں ظلم کرو، انہاں دے بچیاں دی ڈیتھ انہاں دے شکمہ دے پیٹاں دے اندر ہی ہو جائے، ظلم دا بازار گرم کر دی
دیتا گیا بنو اسرائیل دے بچیاں نو ذبح کرنا شروع کر دیتا گیا اللہ قرآن وچ نقشہ کھچ رہی ہے اللہ فرماندا ہے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ اے یعقوب دیو تیو پترو یاد کرو او ویلا او جدوں اسی تانوں آل فرعون کولوں چھٹکارا دلایا سی قبلہ اہل علم بندے بیٹھے ہو اللہ فرماندا ہے آل فرعون کولوں اے یعقوب زادیو اے بنو اسرائیل توانوں آل فرعون کولوں نجات دلوائی تے آل فرعون دی اولاد سی نہیں فرعون دے مانی سن مفتی احمد یار خان نعیمی گجراتی فخر گجرات علیہ الرحمہ فخر بر صغیر رحمت اللہ تعالی علیہ آپ نے کمال جملہ لکھیا وہ کہندے نے پتہ چلیا کدی کدی آل تو مراد منن والے بھی ہوندے نے کدی کدی آل تو مراد منن والے بھی ہوندے نے اگر کسی بندے نو میرا معنی پسند نہ آوے میں قصہ موسیٰ علیہ السلام چھوڑ کے سرکار دی مدینے والے آقا دی حدیث نہ پڑھ کے سنا جاواں اونچی آواز سے سبحان اللہ امام طبرانی دی المعجم الاوسط وچوں حدیث مبارکہ پڑھن لگا امام ابو شجاع الدیلمی علیہ الرحمہ دی المسند الفردوس دے صفحات دی زینت بنی ہوئی حدیث مبارکہ پڑھ کے سناون لگا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال سئل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من آل محمد علیہ السلام فقال کل تقی وتلا رسول اللہ هذه الآیہ ان اولیاؤہ الا المتقون او کما سرور کائنات آمینہ دے لال کولوں پوچھیا گیا اے نبیاں دے سردار اے تے دسو من آلو محمد آل محمد کون لوگ نے آل محمد کون لوگ نے صلی اللہ علیہ وآلہ وسلم ان دنیا جان دیئے آل رسول کون نے اہل بیت رسول کون نے اہل بیت رسول وچ سرکار دی ازواج بھی نے حضرت عباس دی اولاد حضرت عقیل دی اولاد جنہ جنہوں مصطفیٰ نے اپنے اہل بیت شمار کیتا وہ سارے اہل بیت وچ نے اور مولا علی دی فاطمی غیر فاطمی ساری اولاد اہل بیت مصطفیٰ وچ پتہ کیوں کیونکہ نبی پاک نے مولا علی نو خود اپنے اہل بیت شمار کیتا جے باپ گھر والیاں وچ تے تیاں پتر گھر والیاں وچوں نہیں یار حضرات گرامی لیکن جدوں لفظ آل رسول بولیا جائے گا حضرت بی بی فاطمہ الزہرا دی اولاد اور نبی پاک دیاں چاروں بیٹیاں تینوں صاحبزادے اور اونا وچوں بی بی فاطمہ دی قیامت تک دی اولاد مراد ہوئے گی ایتھے سرکار کائنات نو پوچھیا گیا اللہ جپالا آمینہ دے چندہ ارشاد فرماؤ آل مصطفیٰ کون لوگ نے میرے آقا نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا کلو تقیم وطلا رسول اللہ هذه الآیہ سرکار نے پہلے قرآن پاک دی آیت پڑھی ان اولیاؤہ الا المتقون کہ صرف متقین ہی اللہ دے بیلی نے نال سرکار نے فرمایا ہر متقی بندہ محمد دی آل دا فرد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم لیکن کوئی بندہ بھلیکھا نہ کھا جائے جسمانی آل رسول صرف بی بی فاطمہ دی اولاد قیامت تک دی اولاد فاطمہ لیکن حضرات گرامی جدو روحانی اولاد دی گل ہوئے گی مصطفیٰ کریم دس گئے نے او لوگو میرے اس ظاہری زمانے تو لگ کے قیامت تک دے اور محمد دے لنگر تے پلن والے میرے امتی میرے روحانی بیٹے بیٹیاں ہونگے مسئلہ سمجھ وچ آیا جناب پتہ چلیا آل وچ متبعین وی شمار ہوندے نے ایک معنی دے اعتبار نال آل فرعون دے ظلم تو نجات دیتی اللہ فرماندا ہے اسی تانوں رہائی تے چھٹکارا عطا کیتا یسومونکم سوء العذاب فرمایا یعقوب دے تھیو پترو پھول تے نہیں نہ گئے تواڈے باپ دادیاں تے
اتنا ظلم کر دے رہے فرعون اور فرعونی حامان اور حامانی او تانو ڈاڈا عذاب دین دے سن یذبحون ابناءکم تڑے پترانو ذبح کر دے سن ویستحیون نساءکم اور تڑیاں بیٹیاں نو لونڈیاں بنا دے سن زندہ چھوڑ دے سن باندیاں تے کنیزہ بنا کے انہاں دے کولوں خدمتاں لین دے سن اللہ فرماندا یاد جے نہ فی ذالکم بلاء من ربکم عظیم اللہ نے اے تواڈے اُتے عظیم امتحان نازل کیتا تواڈے کولوں اے وڈی آزمائش وچوں تانوں گزار کے تانوں اس امتحان دی وادی وچوں گزاریا میرے دوستو تے میرے بزرگوں توجہ کریا ذرا اللہ کریم جل شانہ امتحان عظیم کنوں کہہ رہے ہیں او جنہ لوکاں دیاں اکھاں دے سامنے انہاں دے بچے ذبح ہو گئے اللہ فرما رہا ہے انہاں دی آزمائش عظیم آزمائش پتہ چلیا اولاد دا دکھ بڑا وڈا دکھ جے جیوں دے جی ماں باپ دا لک توڑ کے رکھ دے دے شالہ کل مسلمانہ دے اللہ دی مخلوق دے انسانہ دے بچیاں دی خیر ہوئے میرے دوستو توجہ تے پیار نل سماعت کرنا ذرا 70,000 بچے ذبح کروا دیتے فرعون نے کیوں تاکہ موسیٰ پیدا نہ ہوئے پر فرعون بے حیا بھول گیا سی اور مارن والے تو بچان والا بہتا وڈا ہے اور میں تے صرف نکا دیا حاکمہ اور عرشاں والا احکم الحاکمین ہے اے اللہ دی بنائی ہوئی دنیا اتھے مرضیاں اللہ دیاں چلنیاں نے کسے جھوٹے بناسپتی خدا دیاں تے نہیں نہ چلنیاں کسے جھوٹے بادشاہ دیاں تے نہیں نہ چلنیاں اسی واسطے میں ترجمہ کیتے خدایا تیری اے کل خدائی تے تینو پھب دی کبریائی تقریر انشاءاللہ دلچسپ اور مزیدار ہوئے گی مل کے ایک باری کہو تے تینو پھب دے یہ کبریائی تے تینو پھب دے جون دے مہینے چل چلان دی توپ چے انی کا آواز بھی تواڈی سبحان اللہ غنیمت ہے میرے واسطے تے تینو پھب دے یہ کبریائی تے تینو پھب دے خدایا تیری یہ کل خدائی تے تینو پھب دی یہ کبریائی ساری دنیا ہے تم بنائی تے تینو پھب دی یہ کبریائی سب نے کہنے اے ساری دنیا ہے تم بنائی تے تینو پھب تے تینو پھب دی اے کبریائی تے تینو پھب دی کرام موجاں تو منکرانو تے آزمامے پیغمبرانو حضرت ایوب نو بیماری بھیج کے آزمان دے حضرت یوسف نو کھووچ پراما کولو سٹوا کے آزمان دے حضرت زکریا نو آرے دنل چیروا کے آزمان دے حضرت ابراہیم نو کدی آگ وچ سٹ کے آزمان دے کدی سگے پتر دے گلے تے ہتھی چھری چلوا کے آزمان دے تے کدی فرعون نمرود شداد تے حامان تے ابو جہل تے ابو لہب ورگے بھئی مانا دیاں رسیاں ٹلیاں چھڑ کے اونا دیاں موجاں زمانے والیاں دے سامنے رکھ کے عبرت دا سامان بنا لے کرام موجاں تو منکرانو کیوں آزماں میں پیغمبرانو
کسے نو اج تک سمجھ نہ آئی تے تینو پھبدی یہ کبریائی سب نے کہنے خدایا تیری اے کل خدائی تینو پھبدی یہ کبریائی تے تینو پھبدی یائی تے تینو پھبدی اللہ فرماندہ ہے سبحانو نجات دیتی حالات کی سن میرے دوستو 70,000 بچیاں نو ذبح کروا دیتا پر موسیٰ نو اللہ نے بھیجنا سی تے بھیج کے رہا رب صدقے جاواں حضرت موسیٰ علیہ السلام آپ دی ولادت نو روکن واسطے انہیں بڑیاں منصوبہ سازیاں کیتیاں تے فرعون دا دماغ ویکھنا کڈا موٹا ہے فرعون دا دماغ اور فیصلے دی قوت ویکھنا فیصلے دی قوت ویکھنا علامہ ابن کثیر دمشقی البدایہ والنہایہ وچ حضرت موسیٰ علیہ السلام دے ذکر خیر والے چیپٹر وچ لکھ دے نے کہ فرعون دے وزیراں نے کچھ سیانے بندیاں نے آکھیا بھی گل لے وے بادشاہ سلامت بچے تے تسی بنو اسرائیل دے ذبح کروائی جاندے ہو تے بابے ہو جڑے نے ویسے ہی مرنا لے نے تسی کام ہی انہاں کو لے ہوئے ہو جو سخت لے رہے ہو وہ ویسے قریب مرگ نے تے موسیٰ علیہ السلام یعنی وہ جڑا بچہ پیدا ہونا ہے وہ دی تلاش وچ تسی ہزاراں بچے ذبح کروا دیتے نے گل سوچن والی یہ بچے ذبح ہوئی جاندے نے تے بابے ویسے تواڈے غلام مرن والے نے تے جدوں بنو اسرائیل دی نسل مک گئی تے تواڈی خدمت کون کرے گا سجدے کدے کولوں کرواؤ گے غلامیاں کدے کولوں کرواؤ گے سر پھڑ کے بہ کے کہندا ہے اچھا گل تسی بڑی چنگی کیتی ہے میں دسنا یہ چاہنا اللہ پاک جل شانہ دیکھ اس دنیا تے سرکار کائنات دے غلام اس دنیا واسطے تحفہ بن کے آن والے بادشاہاں تے لکھاں سلام خلفائے راشدین اور اونا دے متبعین تے تابعدار بادشاہاں تے 70,000 مرتبہ سلام لیکن دسنا یہ چاہنا کہ ساڈے ورگے جڑے حکمران نے نا وہ ہر فیصلہ صحیح نہیں کردے ہر فیصلے تے اکھاں بند کر کے ایمان نہ لے آیا کرو اور اپریشیٹ نہ کرنا شروع کر دیا کرو بادشاہ فیصلے غلط بھی کر لیندے نے ہن فرعون نے ویکھو کتنی بڑی چول ماری کہنے لگا ہاں گل تہاڈی ٹھیک ہے جے بنو اسرائیل نہ رہے تے ساڈی غلامی کون کرے گا سانو رب کون کہے گا بادشاہ کون کہے گا سجدے کون کرے گا لہذا اس موٹے اور خر دماغ نے موٹے دماغ والے نے کی فیصلہ کیتا کہنے لگا 1 سال بچے ذبح کرنے نے تے 1 سال چھٹی کرنی سمجھ آئیے گا گل دی ہن ویکھو کتنا برا فیصلہ کیتا کہ 1 سال بچے ذبح کرنے نے تے 1 سال چھٹی کرنی ہے چنانچہ ابن کثیر دمشقی لکھ دے نے کہ جس سال بچے ذبح کرن تو چھٹی سی نا اس سال حضرت موسیٰ علیہ السلام دے وڈے پرا اللہ دے نبی جناب ہارون علیہ السلام دنیا تے تشریف لے آئے اذکر اللہ اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اچھا حضرت جناب ہارون علیہ السلام دی پیدائش ہوئی جس سال بچے ذبح کرن دی چھٹی سی تے پھر جس سال بچے ذبح ہو رہے سن اس سال اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو بھیجن دا ارادہ فرما لیا حضرت موسیٰ علیہ السلام دی امی جان جناب یوحا آپ
اللہ دی ولیہ سن اور موسیٰ علیہ السلام دا ارحاس یعنی آپ دے بچپن دا یا ولادت ہون تو پہلے دا موجزات وچوں ایک موجزہ اے بھی سی کہ آپ دی امی جان دے وجود تو اڑوس پڑوس دیاں بیبیاں نو پتہ ہی نہ لگ سکا کہ اے بھی مائی امید نالے اے دے کل بھی کوئی تھی پتر آن والا ہے اللہ خوشی وکھان والا ہے حضرت موسیٰ علیہ السلام نے ہن جدو جناب موسیٰ علیہ السلام دی ماں نے جدو جناب موسیٰ علیہ السلام نو جنم دیتا حالات کی سن اللہ پاک دا قرآن نقشہ پیش کر دے 20واں پارہ سورۃ القصص آیا نمبر 7 8 9 10 11 12 13 7 آیتاں پڑھ کے سنا مانگا اللہ فرماندا ہے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ المرسلین اللہ فرماندہ ہے بے شک انا اوحینا الی ام موسیٰ اسی حضرت موسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ والوحی کی تھی ایتھے وحی دا مانا او مانا نہیں جڑا مانا حضرت جناب آدم علیہ السلام تو لگ کے ساڑھے آقا کریم علیہ السلام تک سارے انبیاء و مرسلین تیان والی وحی والا مانا ہے ایتھے مراد اے نہیں کہ جبریل امین اللہ دا پیغام لے کے آیا جس طرح تمام انبیاء و مرسلین والاللہ دے پیغام لے کے آندہ رہا ایتھے مانا اہل علم کہندے نے وحی دا مانا کیتا جائے گا حضرت موسیٰ دی مانو خواب وچ اللہ پاک نے انہاں دے پیدا ہون والے پتر دیاں شانہ سنائیاں یا پھر دوسرا معنی فرشتہ آیا فرشتے نے آکے لباس بشریت دے وچ حضرت موسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ نو اللہ دا پیغام دیتا اگر تواڈے وچوں کوئی بندہ آکھے نہیں جی نہیں غیر نبی والغیر پیغمبر والفرشتہ کیویں آ سکدا ہے تے عرض خدمت وے اللہ دا قرآن پڑھ لے 16واں پارہ پڑھ لے سورۃ مریم پڑھ لے حضرت عیسیٰ علیہ السلام دی خوشخبری لے کے حضرت بی بی مریم بل کون آیا سی فرشتیاں دا سردار جبریل آیا سی یہ فرشتیاں دا سردار جبریل امین حالت بشریت دے اندر لباس بشریت دے اندر حضرت عیسیٰ دی خوشخبری سنان واسطے اما مریم والا آ سکتا ہے عیسیٰ دی ماں والا آ سکتا ہے حضرت موسیٰ دی ماں والا کیوں نہیں آ سکتا لیکن میرے دوستو اہل علم اور علماء حق کہندے نے مفسرین کہندے نے اصح معنی درست ترین معنی ایوے کہ الہام کیتا گیا اللہ پاک نے جناب حضرت یوحائز رحمت اللہ علیہ آپ دے دل پاک دے اندر القا کر دیتا دل وچ خیال پا دیتا ہن توجہ نل پیار نل سماعت کرنا اللہ نقشہ کھچری ہے قرآن پاک دے اندر اللہ فرماندا ہے اسی حضرت جناب یوحائز والموسیٰ دی ماں وال الہام بھیج دیتا اونا دے دل وچ ایک خیال پا دیتا القا کر دیتا اے موسیٰ دی ماں ان اردئی چپ کر جا رولا نا پا بس ساڑھے نبی نو دودھ پھلائی جا رولا نہ پا چیخو پکار آہو فغاں کرن دی لوڑ نہیں ڈرن دی لوڑ نہیں اے ساڑھی بندی تو بس ساڑھے پیارے نبی نو ساڑھے کلیم نو دودھ پھلان دی رہے فَإِذَا خِفْتِ عَلَيْهِ تے جدو تینوں ڈر لگے اپنے بیٹے دی بابت جدو تینوں خوف آوے کہ میرے بیٹے دے رون دی آواز سن کے کوئی فیرون نو اطلاع نہ دے دے وے جدو تینوں ڈر لگے کہ تیرے بچے نے کوئی خطرہ لاہے کے جدو تینوں خوف ہوئے تیرے بچے نو قبطی فرعونی پکڑ کے لے جا کے ذبح کر دیں گے پھر تو ڈرنا نہیں اکو کم کرنا ہے ربا کی فرمایا فَأَلْقِيهِ فِي الْيَمِّ اوے میرے پیارے کلیم نو ایک صندوق وچ رکھ کے ایک قریب پکڑ والے دریائے نیل دیاں لہران دے سپرد کر کے میرے حوالے کرنا ہی بس تیرا کام مک گیا اگو موسیٰ پیغمبر جانے تے رب اکبر جانے
اگوں موسیٰ جانے تے موسیٰ نو بھیجن والا کائنات دا رب تے خدا جانے مولا ٹھیک ہے اللہ فرماندا ہے اسی الہام کیتا ولا تخافی اے میری بندی تو ڈرنا نہیں تو خوف نہیں کرنا ولا تحزنی اور حزن نہیں رکھنا دل دے اندر علم والے لوگ کہندے نے حزن دا معنی دوسرے دی جان دا خوف ہوندا ہے خوف دا معنی اپنی جان دا خوف ہوندا ہے اللہ نے فرمایا میری پیاری بندی یوہا اس خبردار تینوں ڈرن دی لوڑ نہیں نہ اپنی فکر کریں نہ اپنے نو مولود شہزادے دی فکر کریں ساڈا تیرے نال وعدہ ہے تمہیں ساڈے حوالے میں تیرا جانوی ساڈے تمہیں ساڈے سپردے تیرا شہزادہ موسیٰ میرا کلیمی میرے ہی سپردے تم بالکل گھبرانا نہیں مولا پر میرا پتر میں دریا دے حوالے کھنج کرا سن اللہ دا قرآن اللہ فرماندا ہے اسی موسیٰ دی ماں نو الہام کیتا تسلی دیتی انا رادوہ الیکی اے موسیٰ دی ماں تو فکر نہ کر سانو دیتا ہی نا جنج دویں گی عزتاں ودا کے شاناں ودا کے واپس لے لویں جنج سانو دویں گی ان جی ساڑے کلوں سونا شہزادہ واپس لے لیں اسی پروان چڑھا کے تینوں واپس موڑاں گے عزتاں تے شانہ تے وقار تے توقیر دے نال تے مولا ہور کی کریں گا فرمایا وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اپنے رسولاں وچوں بھی کراں گا مطلب کی بنا کے میں رسول بھیجی آئے کیونکہ ولی ایتھے بندے نے صحابی ایتھے بندے نے قبلہ متقی ایتھے بندے نے عابد زاہد ایتھے بندے نے اور نبی دنیا چ نہیں بندے نبی تی اتھوں بن کے نبی تی اتھوں اللہ پاک دی کچہری چو اللہ پاک دی عدالت وچوں اللہ پاک دی بارگاہ وچوں نبوت دا تاج پہن کے آندے نے فرمایا تم دیکھیں گے انہاں بنو اسرائیل اور قبطیاں فرعونیاں دے سامنے ایک دن تیرا پتر رسالت دا اعلان کرے گا اے ساڈے نبی دی ماں تو فکر نہ کر بس دودھ پلا جتوں ڈر لگے تے ساڈے پیارے کلیم نو دریا دے حوالے کر کے ساڈے سپرد کر دے ساڈا تیرے نال وعدہ رہیا قیامت دے دن میدان حشر دے اندر او جدوں لینا لگیاں ہون گیاں جدوں بے ایمان کافر منافق میری تے میرے نبیاں دی توہین کرن والے تھر تھر کمب رہے ہون گے او جتھے عزتاں دے تاج پا کے عزتاں دیاں چادراں اوڑ کے حضرت آدم تو لگ کے میرے آخری نبی آمینہ دے چن محمد کریم علیہ السلام تک 1,24,000 نبیاں دیاں ماما کھلوتیاں ہون گیاں باپ کھلوتے ہون گے اتھے موسیٰ رسول دی ماں بن کے انشاءاللہ تم ہی کھلوتی ہوئے گی بات سمجھ بھی چاہیے قبلہ دو میں ہاتھ لہرا کے سبحان اللہ بہت شکریہ اللہ توڑے ہتھانوں سلامت رکھے میرے دوستو اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ جنابہ یوحائز رحمت اللہ علیہ دنال اے محبت بھرے وعدے کر لے جناب حضرت یوحائز نے حضرت موسیٰ کلیم علیہ السلام نو 3 مہینے تک دودھ پلایا صدقے جاواں 3 مہینیاں تو بعد ایک دیاڑے مائی صاحبانوں ڈر لگا اڑوس پڑوس وچ میرے ننے موسیٰ دے رون دی آواز چلی گئی تھی خیر نہیں ہوئے گی کدرے فرعونی قبطی یا کے سپاہی یا کے فوجی یا کے میرے پتر نو زبانہ کر جاڑ حضرت موسیٰ علیہ السلام دی اممہ نے کی کیتا ایک صندوق جا تیار کروایا ایک بڑھائی کولوں تے ایدی بھی بڑی دلچسپ داستان کتاباں وچ موجود ہے قریب ایک بڑھائی آباد سی نجار لکڑی دا کام کرن والا ترکھان نو بلایا اممہ جی نے فرمایا مینوں ایک چھوٹا جیا مضبوط جیا سونا جیا صندوق چاہی دائے جدے وچ پانی نہ وڑ سکے جون دا مہینہ یار بول دیا کرو آج پائیا خون میرا لگ جائے چھتاکی کہ تو اڈا بھی صرف ہو گیا تے کوئی نہیں اللہ پاک جزائے خیر عطا فرمائے گا
حضرت موسیٰ علیہ السلام دی اما جان نے فرمایا چھوٹا جہا صندوق چاہیے جہدے وچ ایک بچہ پورا آ سکے تے پانی وچ نہ وڑ سکے. وہ ترخان کہندا اما جی خیر تے ہے وے کی کرنا جے اگوں ہن نبی دی ماں سی قبلہ جھوٹ تے نہیں سی نہ بول سکدی. سچی سچی مینوں ان بات دہرا دیتی کہ مینوں اللہ نے چن دتا ہے, مینوں پتر دتا ہے چن نالوں سونا, تے میں فرعون تے فرعونیاں قبطیاں کولوں ڈر کے اپنے بچے نوں اللہ دے میرے دل وچ پائے ہوئے الہام اور پیام دے مطابق او دے امر اور حکم دے مطابق میری سمجھ بوجھ دے مطابق میں انہوں حکم خدا سمجھنی ہاں. میں اپنے شہزادے نوں اللہ دے حوالے کرنا چاہنی ہاں. انہیں آکھیا ٹھیک ہے مائی صاحبہ بن جائے گا. ترخان چلا گیا گھر. جدوں صندوق بنان لگا نا دکان تے بیٹھ کے دل وچ خیال آیا یار پتہ تے لگ جانا ہے ایہو جیاں گلاں لکیاں تے رہندیاں کوئی نہیں. تے جدوں اس بچے نوں چھپان والے فرعونیاں کولوں لکون والے بندیاں دی لسٹ بننی ہے تے وچ میرا نام ہی آ جانا ہے کیونکہ میں بھی امداد کیتی ہے, میں صندوقچہ بنا کے دے رہا ہوں, لہٰذا میری جان ہتھوں جائے گی. کچھ کراں سوچ کے کہ مخبری کر دینا شکایت کر دینا فرعون دے دربار ول ٹر پیا. اندر گیا نا سپاہیاں نے پوچھیا ہاں جی کدھر, کہندا میں ایک شکایت لے کے آیا. قبلہ توجہ ہے جے کو بول دے چل دے رہا کرو یار. کہندا حضور میں ایک شکایت لے کے آیا. انہاں آکھیا کی دسن لگا حضرت عمران دی بیوی ہجے نام ہی لیا زبان گونگی ہو گئی. بندے بولے نہیں یار. قوت گویائی سلب کر لئی گئی قوت گویائی سلب کر لئی گئی. ہائے زبان گونگی گویائی دی قوت واپس قدرت خدا نے لے لئی. وہ گل کر دے منہ چو الفاظ نہیں نکل دے. انہاں آکھیا سانو چھیڑنا ہے چوک کے باہر چھوڑ دیتا. اچھا باہر گیا دو آوازاں ادھر نو کر کے منہ لائیاں دو ادھر نو کر کے لائیاں تے آواز چنگی بھلی. پھر جتی پا کے واپس آیا آ کے کہندا حضور میں ایک کمپلینٹ کرنا چاہنا. انہوں نے کہا تو پہلے بھی ساڈے کو چھتر کھا کے گئے ہیں پھر کھانے نہیں, جلدی دس کی شکایت ہے. کہندا عمران دی ہجے اینی گل کیتی زبان پھر بند زبان پھر گونگی. انہاں پہلے دو لائیاں سن ہن چار لائیاں چکوا کے باہر سٹیا. باہر گیا کہنے لگا زبان نو پتہ نہیں کی ہو گیا, دو آوازاں ادھر نو منہ کر کے لائیاں دو ادھر نو منہ کر کے لائیاں تے چنگا بھلا. کہنے لگا یار مسٹیک ہو گئی ہے, جوتی پائی تے دوبارہ آیا. ہائے پھر آیا نا. کہنے لگا حضور میں کو ماڑا موٹا بندہ نہیں, میں فرعون دا رشتہ دار آئی. ترخان واقعی فرعون دا رشتہ دار سی. انہیں آکھیا میں بادشاہ وقت دا جناب فرعون دا جہاں پناہ دا رشتہ دارہ میری گل سن لو. انہیں آکھیا سنا. عمران دی جی نہیں گل کی تھی زبان پھر گونگی زبان پھر گونگی. انہیں چار بندیاں نے رج کے پہلے توتا ناراض تے نہیں ہو گئے. اے پنجابی تقریر کری دی ہے نا, پھر جدوں اے جو دیسی زبان دے الفاظ والی گل آ جائے وہ دیسی زبان استعمال نہ کریے تو ذرا چس نہیں آؤندی تقریر دی. رج کے چون بندیاں نے پہلے توتا تے لتھاں باواں تو پھڑ کے نا پتر سٹیا دربار تو باہر. ادھر نو منہ کر کے آواز لائی ادھر نو آواز لائی تے آواز ٹھیک. کہندا ایک باری پھر نہ ٹرائی ماریے تے وکھی تے ہاتھ رکھ کے نالے کہندا ہائے ربا میں مر گیا تے نالے سوچ دے یار گل لے تین واری گنگا ہویا وا تے تین واری باہر آ کے قوت گویائی ملی ہے. ہن تے مینوں اس گھر دی دشمنی تو باز آ جانا چاہیے. ہن تے مینوں عمران دے گھرانے والیاں دی دشمنی تو باز آ جانا چاہیے. نالے میرے واسطے اشارہ ہے او جدی شکایت دی سزا مل رہی ہے او دی حمایت دی جزا نہ ملے. نعرہ رسالت رسالت صدقے جاواں. ترخان نو جلدی ہوش آ گیا. انہیں آکھیا جدی شکایت دی ٹھکائی ہوئی ہے جو دی حمایت کراں گا تے اللہ رنگ بھی تے لائے گا. عالی وقار حضرات جتی پائی تے گھر وال نو ٹر پیا. جا کے دکان تے بیٹھ کے جلدی نال سونا صندوق لکڑی دا تیار کیتا جدے باہروں اندر پانی نہ جا سکے, جدے چ بچہ پورا آ سکے. فرعون دے خوف تو جان چھٹ گئی. حضرت موسیٰ دی
محبت دی چنگاری دل وچ پھٹ پئی حضرت موسیٰ دی محبت وچ سونا صندوق حضرت موسیٰ واسطے تیار کیتا اما جی نو پیش کر دیتا اما جی نے صندوق کھولیا وچ اپنے شہزادے موسیٰ کلیم نو لٹایا اکھاں چمیاں ہونٹ جمے جبیں بوسی کیتی ہاتھ چمے ماما تے پھر قبلہ ماما ہی ہوندیاں نے اللہ دی قسمیں میں اپنی آنکھاں دے نال بڑیاں بڑیاں پرہیزگار ماما نو اپنے دودھ پیندے بچیاں دے پیر عقیدت تے محبت نال چمدیاں ویکھیا ہے اے آفاقی جذبہ ہے اس جذبے نو لفظاں وچ بیان نہیں کیتا جا سکدا قبلہ ماما دنیا تو چلیاں جانتے پھر پتہ لگ دے اسی کی گواہ دیتے دکھ دنیا دے کیرا لیندے پا ماما جدوں مر جان دیاں کوئی کہندا نہیں ہو پت کر آ ماما جدوں جان دیاں کوئی کہندا نہیں ہو پت کر آ ماما جدوں اپنی ماما والی ٹھنڈ کون پوندا اے منہ متھا چومے کے تے سینے کون لوندا اے اپنی ماما والی ٹھنڈ کون پوندا اے منہ متھا چومے کے تے سینے کون لوندا اے کون منگدا اے مگروں دعا ماما جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں ہو پت کر آ ماما جدوں پت میں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچیں آندہ کدے دکھ سہندی نہیں پت میں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچیں آندہ کدے دکھ سہندی نہیں لگن دیندی نہیں کدے تتیوا ماما جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں ہو پت کر آ ماما جدوں عالی وقار حضرات جناب موسیٰ علیہ السلام نو صندوق چے دے اندر جناب یوحائز پاک رحمت اللہ علیہ نے رکھیا متھا چمیاں ہونٹ چمے ہاتھ چمے پیار دے نال آخری دیدار کر کے آخری باری ہونٹ چم گئے صندوق دا اتلا ٹھکن بند کر دیتا چک کے ماں بیٹی دو میں لے گئیاں جا کے دریائے نیل دے حوالے کر کے سپرد خدا کر دیتا صدقے جاواں تے کارا گئیاں بے قراری دائے عالم کوئی چیز چنگی نہیں لگ دی اٹھ دیاں بیٹھ دیاں موسیٰ موسیٰ کر دیاں نے اللہ نے انہاں دی کیفیت دا نقشہ قرآن پاک وچ بیان کیتا اللہ فرماندا ہے وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَى فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا أَرَّبَتْنَا عَلَى قَلْبِهَا لِتَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ حضرت موسیٰ علیہ السلام دے غم وچ بے قرار رہدیاں نے دل خالی ہو گیا صرف حضرت موسیٰ علیہ السلام دا خیال ساری دنیا دے خیال تے فکرہ نکل گئیاں اٹھ دیاں بیٹھ دیاں موسیٰ موسیٰ پکار دیاں نے اللہ فرماندہ ہے حضرت موسیٰ والا پھید موسیٰ دی ماں کھول دے دی اپنے پتر نو پکار کے جے کدرے اسی ہو دے دل تے اطمینان تے صبر دی مہر نہ لائی ہندی
اسی اونا دے دل پاک اتے پاکی دی مہر لائی سی صبر تے ایمان تے تمانیت و اطمینان دی مہر لگائی سی لہذا اسی اونا نو ایمان والیاں وچ رکھنا سی اونا نو صبر دے دیتا اونا دی بے قراری ختم کر دیتے پھر ہویا کہ اللہ نقشہ کھچ دے وقالت لأختہ قصیہ فبصورت بہ عن جنوب وہم لا یشعرون حضرت موسیٰ علیہ السلام دی والدہ مکرمہ رحمت اللہ علیہ نے اپنی بیٹی نو بلایا موسیٰ علیہ السلام دی بہن نو مفسرین فرماندے نے حضرت موسیٰ علیہ السلام دی آپا دا نام سی مریم بنت عمران تے حسن اتفاق عیسیٰ علیہ السلام دی ماں مریم تے مریم دے بابا دا نامی عمران او بھی مریم بنت عمران اے بھی مریم بنت عمران اسی تناظر وچ بہت سارے بندیاں نے پھلیکھا کھادا انہاں نو مغالطہ لگا اور انہاں نے انہاں دوواں شخصیتاں نو ایک سمجھیا اور حضرت موسیٰ علیہ السلام نو حضرت عیسیٰ علیہ السلام دا ماموں سمجھیا حالانکہ در حقیقت انج نہیں مفتی احمد یار خان نعیمی گجراتی فخر بر صغیر رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنی تحقیق دے مطابق رقم کیتے کہ تقریباً 2000 سال دا وقت دا فاصلہ ہے انہاں دوواں شخصیتاں دے درمیان لہٰذا اے عمران تے او عمران ایک شخصیت نہیں ہو سکتے اے مریم تے او مریم اکو کڑی اکو شخصیت اکو بی بی نہیں ہو سکتی او ہور مریم بنت عمران اے ہور مریم بنت عمران ہے لیکن حضرات گرامی بعض مفسرین نے بلکہ جمہور کما تے پھر بھی غلط نہیں ہوئے گا کثیر تعداد وچ مفسرین کرام نے حضرت موسیٰ علیہ السلام دی بہن دا نام مریم دے بجائے کلثوم یا ام کلثوم لکھے ہے حضرت یوحائز نے اپنی بیٹی ام کلثوم نو بلایا فرمایا تی رانیے اماں جان حکم ہوئے فرمایا قصی ہی ویرے دے پچھے پچھے چلی جا اپنے بھائی دے پچھے پچھے چلی جا جڑے صندوق وچ بند کر کے اسی انہوں نیل دیا لہرہ وچ بہایا ہے اس صندوق دے پچھے پچھے چلی جا تیری ماں دے دل نو بے قراری کھا جائے گی تیرے ماں دے دل نو اطمینان نہیں پیا ملدا میرے موسیٰ دی رب خیر کرے جا پچھے پچھے چلی جا ویکھ اس صندوق جے دا کی بن دے ویسے مینوں اپنے رب تے کامل یقین تے بھروسہ اللہ خیر ہی کرے گا لیکن میرے دل دے اطمینان تے سکون واسطے چین واسطے جا چلی جا لیکن ایک گل یاد رکھی فبصورت بہ عن جنوب دھیان نال ذرا سائیڈ تے رہ کے موسیٰ دی نگرانی کر دی رہی صندوق چے دی نگرانی کر دی رہی ویکھیں ذرا کدرے تینوں فرعون دے سپاہی ویکھ نہ لین پر اللہ فرماندے وہم لا یشعرون انہاں نو پتہ نہیں لگا ام کلثوم بی بی حضرت موسیٰ علیہ السلام والے صندوق چے دی نگرانی کر دی رہی ہن ذرا جامع مسجد حنفیہ رضویہ محلہ محمد پورا گلی نمبر 3 ٹوبہ ٹیک سنگھ دارالسلام وچ جمعہ المبارک پڑھن واسطے قرب و جوار تو آن والے مسلمانوں ہن سننا ذرا اللہ دے فیصلے تکنا ذرا صدقے جامع حضرت موسیٰ علیہ السلام دا صندوق کتھے پہنچیا حسن اتفاق خدا بند کریم دیاں مرضیاں اتفاق بھی تے او دیاں مرضیاں نال ہوندے نے نا دریائے نیل وچوں بہت ساریاں نہراں نکل دیاں سن اے جس نہر وچ صندوق گیا او نہر فرعون دے دربار تک جاندی سی بلند آواز سے جامع اے دنیا رب نے بنائی ہے کنج چلانی ہے رب بھی جان دے صدقے جامع فرعون جدے کولوں 70,000 بچے قتل ہو گئے جناب موسیٰ دی تلاش وچ ویکھو او جدے کولوں بچایا سی ماں نے او دے گھر وال نو صندوق چا ٹر پیا او دے محل دے سامنے رش بڑھائے نہان واسطے تفریح واسطے اے دے گھر والے بھی دربار والے بھی اکٹھے نے ہن میں گل کولوں
تھلوں نہیں کر کے جاواں گا انہاں دے اکٹھے ہون دی بھی ریزہ نے کی۔ علامہ اسماعیل حقی علیہ الرحمت صاحب تفسیر روح البیان نقل کر دینے فرعون دی ایک بیوی سی، ہنے حضرت آسیہ دا ذکر آوے گا، یاد رکھو اے حضرت آسیہ دی بیٹی نہیں سی، یا تے کسے ہور بیوی دے بطن وچوں سی یا پھر لے کے پالی ہوئی لے پالک سی۔ صدقے جاواں فرعون دی اکو بیٹی سی، اکلوتی بیٹی، فالج زدہ جسم دی مالکہ، نجومیہ نے دسیا سی جہاں پناہ اس بچی نے فالج نل زندگی گزارنی ہے، پر ایک دن صبح دا سورج نکلنا ہے، ساڈا علم کہندا ہے دریائے نیل والوں ایک بچہ رڑدا ہویا آنا ہے، اس بچے دے منہ وچوں لے کے لعابے دہل اس بچی دے فالج زیادہ وجود تے لا دے ویو، شفاواں مل جان گیاں، شفاواں مل جان گیاں۔ اے سارے آل فرعون، اہل بیت فرعون، متبعین فرعون، سپاہ فرعون، فوج فرعون، وزرائے فرعون، مشیران فرعون کیوں اکھٹے نے؟ اے در اصل کسے بچے دے انتظار وچنے۔ واہ مولا تیریاں قدرتاں، او جن نے پھٹے چکنے نے، جن نے بیڑے غرق کرنے نے، او دا انتظار پہ کر دے۔ مولا تیریاں رحمتاں تیریاں قدرتاں تو صدقے جائیے، ساڑھے کل الفاظ نہیں مولا تیری قدرت دے گن گا سکیے۔ حضرت موسیٰ علیہ السلام دا شدت نل انتظار پیا ہوندہ ہے، ترین اسنائک باندی نے چیخ ماری او ویکھو کی پیا آندہ ہے۔ حضرت آسیہ بنت مزاحم نے حکم دیتا جلدی نل پکڑ کے لے آؤ، جلدی نل پکڑ کے لے آندہ گیا۔ حضرات گرامی اس بچی دے وجود تے جڑا فالج سی اس فالج دی دوائی لب رہے نے، صندوق چا پھڑ کے لے آندہ گیا۔ جدوں حضرت بی بی آسیہ بنت مزاحم نے اینج کر کے کھولیا نا صندوق چا، وچ اللہ دا پیارا پیغمبر حضرت موسیٰ علیہ السلام چہرے تے نور چمک رہے آئے، سچے ہاتھ دا انگوٹھا منہ دے وچے مزے نل چوس رہے نے۔ بی بی آسیہ نے پیار نل انگوٹھا کڑیا، حیران رہ گئیاں، انگوٹھے وچوں دودھ دی نہر پئی وگدی ہے۔ صدقے جاواں دودھ دی نہر جاری ہے۔ حضرت بی بی آسیہ بنت مزاحم حیران رہ گئیاں۔ صدقے جاواں ہن میں ایتھے ذرا تعارف پیش کر دیواں۔ اے حضرت بی بی آسیہ بنت مزاحم کون نے جنہاں دیاں تعریفاں ساڈے آقا نے کیتیاں؟ حضرت یوسف علیہ السلام دے زمانے دے فرعون دی اولاد وچوں ڈاڈی متقیہ بڑی پرہیزگار بی بی، گو کہ اے منکوہا اے ناپاک فرعون دی، پر اللہ دی قدرت اے دی بیوی بن کے دے محل وچ ملکہ بن کے آئی، پر اللہ نے اے دے سونے ستھرے پاک وجود تے فرعون دے گندے ہتھاں نو تسلط تے اختیار تے دسترس اور اے دے گندے ہتھاں نو تصرف نہیں دیتا، اختیار نہیں دیتا۔ حضرت بی بی آسیہ بنت مزاحم صدقے جاواں او شانہ والی بی بی جدا ذکر حضور دیاں حدیثاں وچ مل دے، سرکار نے زمانے بھر دیاں بہترین بیبیاں وچ شمار کیتا۔ اللہ تے پختہ یقین رکھن والی فرعون دی بیوی، ناپاک فرعون دی پاک زوجہ مکرمہ رضی اللہ تعالی عنہا۔ صدقے جاواں آؤ ایک گل یاد آ گئی سنا کے جلدی نل قصہ موسیٰ علیہ السلام وال آواں گا۔ حضرت جناب آسیہ دا ذکر خیر سرکار نے کنج کیتا، تفسیر ابن کثیر سورہ تحریم دی تفسیر اندر موجود ہے۔ ایک دہاڑے حضرت بی بی خدیجہ دے آخری ویلے سرکار آئے۔ کون بی بی خدیجہ؟ مکے کی رانی ہیں بی بی خدیجہ، مکے کی رانی ہیں بی بی خدیجہ، مکے کی رانی، مکے کی رانی ہیں بی بی خدیجہ، مکے کی رانی ہیں بی بی خدیجہ، کہ مکے کی رانی
ہیں بی بی خدیجہ کرم کی نشانی او اپنیاں ماما نال پیار کرن والے ہو اور امت دی ماں دا ذکر چھیڑے آئے میں کرم کی نشانی جنہیں آسمان سے سلام آ رہے ہیں جنہیں آسمان سے سلام آ رہے ہیں وہ زینب کی نانی جڑے بندے ہجے بھی چپ نے میں کی کہہ سکنا توانوں وہ زینب کی نانی خدیجہ وہ زینب کی نانی جا کرم کی نشانی جسے سن کے روتے ہیں سرکار عالم جسے سن کے روتے ہیں سرکار عالم جسے سن کے روتے ہیں سرکار عالم وہ غم کی کہانی ہے بی بی خدیجہ کرم کی نشانی بولیے کرم کی نشانی بہت شکریہ میرے دوستو سرکار کائنات علیہ السلام نے حضرت بی بی خدیجہ الکبریٰ دا سر انور پکڑ کے اپنی گود وچ رکھے یا فرمایا اکھاں وچ اتھرو کیوں نے پیاری خدیجہ ساری دنیا نے اس دنیا تو چلے جانا ہے ساری مخلوق نے چلے جانا ہے موت کو ڈریدا نہیں نلے تیریاں تیاریاں ہی پوریاں نے تینوں جہنم تو ڈرن دی لوڑ نہیں میرے بچیاں نو تیرے پیٹ وچوں اللہ پاک نے دنیا تو لے آندا تیرے وجود دی اولاد چوں ساری دنیا تک رہندی دنیا تک قیامت تک میری نسل پاک چل دی روے گی پیاری خدیجہ اللہ دے فرشتہ دا فرشتیاں دے سردار جبریل نے تینوں کھوکھلے موتیاں دے بنے ہوئے جنتی محلہ دیاں بشارتاں سنائیاں نے تو کیوں رونی ہے حضرت بی بی خدیجہ ماں خدیجہ نے سرکار کائنات دا دستے انور پکڑ کے قبلہ چھوم لیا چھوم کے عرض کی تلج پالا میں جنت تے جہنم دی بنیاد تے نہیں پیرون دے میں تے تاں پیرونی یا رب دی جنت بے شک بڑی سونی ہے برخزار تے گلزار اشجار بڑے سونے نے جنت تے پھول کلیاں بازار تے کلیاں بڑیاں سونیاں نے شراب طہور تے جام بڑے سونے اصل مصفہ ماء معین تے لبن دے چھلک دے جام بڑے خوش ذائقہ ہونگے حوران جنت ولدان و غلمان خدام جنت جنت ساری بڑی سونی ہوئے گی پر تیریاں واللیل زلفان دی قسم ہے پیارے مصطفیٰ رب دی اس جنت وچ بھی دل نہیں ہو لگنا جتھے محمد دا پاک مکھڑا ویکھنا نصیب نہ قبلہ بات سمجھ بھی چاہیے حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ وسلام اللہ علیہ آپ دا تیان ونڈاؤن واسطے سرکار کائنات نے ایک اور موضوع چھیڑیا فرمایا خدیجہ اچھا چھوڑ ساریاں گلاں جنت جائیں گی نا تے اپنیاں سوتنا نو میرا سلام کہہ دیں ہاتھ چوم کے معروض کیتا حضور میرے نال مزاح فرما رہے ہو میں مزاق نہیں بولے لفظ مزاح بولے حضور خوش طبعی فرما رہے ہو کیونکہ میرے تو پہلے جنت چ میری سوتن کیڑی جا سکتی ہے کیونکہ تسی منوں اے اعزاز بخشے آئے کہ میرے نال زندگی چ پہلا نکاح کیتا تے میری حیاتی
چ دوجی ووٹی نہیں لے آندی لجپالا تیری میرے نال وفا ہے میں جاننی ہاں جنت چ میری سوتن کتھوں آئی سرکار کائنات مسکرا پہ زلفاں لہرا کے فرمایا خدیجہ حضرت عیسیٰ علیہ السلام دی ماں مریم بنت عمران حضرت موسیٰ علیہ السلام دی پہن ام کلثوم بنت عمران اور ناپاک فرعون دی پاک زوجہ آسیہ بنت مزاحم انہاں تناں نال جنت وچ اللہ نے میرا نکاح کر چھڑے آئے صدقے جاواں میرے دوستو ہن اللہ دا قرآن نقشہ کھچ دے اے بی بی آسیہ بنت مزاحم کھلوتیاں سن انہاں نے جناب حضرت سیدنا موسیٰ علیہ السلام نو کڈیا آپ دے منہ وچ انگلی پائی لعاب دہن شریف کڈ کے اس فرعون دی معذور فالج زدہ وجود دی مالکہ بیٹی دے وجود تے لانا شروع کیتا اللہ دا نام لے کے صدقے جاواں بی بی آسیہ بنت مزاحم نے جدوں لعاب لگانا شروع کیتا بچی تندرست و توانا ہو گئی کنیزاں دوڑ کے کہندیاں نے جہاں پناہ سانو پتہ نہیں لگا اسی دسن تو خاسرا کہ پہلے اس ننے وجود دے منہ وچوں نکلن والا لعاب تہاڈی بیٹی دے جسم تے لگ گئے یا انہوں شفاواں پہلے ملیاں قبلہ ہاتھ جوڑ کے کہنا چاہنا مصطفیٰ دا نمک کھان والے امتیاں ہونا پہ سوچو او جے حضرت موسیٰ دے دہن پاکچ پیدا ہون والے لعابچ اللہ نے اے مقام رکھے نے جے دے صدقے حضرت موسیٰ نو نبوت و سرفراز کیتا گیا اور فخر الانبیاء آمینہ دے لال دے لعاب دا کی کمال ہوئے گا کی کمال ہوئے گا حضور دے لعاب دہن نبوت دا جی ہاں میرے پتروں تے میرے متروں عزیزان گرامی ایوئی لعاب دہن مصطفیٰ نا او جڑا علی دیاں اکھاں تے لگے بیماری جاندی روے ایوئی لعاب دہن مصطفیٰ نا جڑا تاجدار صداقت دی اڈی تے لگے قبلہ تے زہر حلاحل اور ساپ دا زہر دا اثر زائل ہو جائے ایوئی لعاب دہن مصطفیٰ نا اور جڑا جابر دے کھانے چ پوے سینکڑوں بندے راج کے ہاتھ تو ہو کے الحمدللہ پڑھ دیاں اٹھ کے چلے جان نہ آٹا ختم ہوئے نہ روٹیاں ختم ہومن نہ سالن ختم ہوئے ایوئی لعاب دہن مصطفیٰ نا اور جڑا عرب دے کوڑے کھواں چ پوے وہ کوڑے کوڑے نہ رہن مٹھے ہو جان میں تو انہوں انگلی پھڑ کے بریلی شریف نہ لے جاؤں اللہ اللہ اذکر اللہ اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ چلیے بریلی شریف اعلیٰ حضرت فرماندے نے جس سے کھارے کنویں شیرائے جاں بنے جس سے کھارے کنویں شیرائے جس سے کھارے کنویں شیرائے جاں بنے جس سے کھارے کنویں شیرائے جاں بنے اس زلال حلا شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ مل کے شمع بز میں ہدایت عالی وقار حضرات ادھروں فرعون دی بیوی نے حضرت آسیہ بنت مزاحم نے حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام دا لعاب دہن شریف فرعون دی فالج زدہ بیٹی دے وجود تے لگایا بھلی چنگی ہو گئی تندرست و توانا ہو گئی آنے واحد دے اندر جتوں حضرت جناب موسیٰ علیہ السلام دے لعاب دہن دا اے معجزہ ویکھیا تے فرعون نے آکھیا اس بچے نو پھڑ
کے قتل کرو کیونکہ میری بیٹی نو شفا تے مل گئی ہے پر بچہ او ہوئی ہے وہ جدی ولادت نو روکن واسطے اسی 70,000 بچے ذبح کروا دیتے نے انہی ساڈا بیڑا غرق کرنا ہے جدو انہیں قتل کرن دا ارادہ کیتا اللہ دا قرآن نقشہ کھچ دے فَالْتَقَطَهُ آلُ فِرْعَوْنَ لِيَكُونَ لَهُمْ عَدُوًّا وَحَزَانًا إِنَّ فِرْعَوْنَ وَهَامَانَ وَجُنُودَهُمَا كَانُوا خَاطِئِينَ وَقَالَتِ امْرَأَتُ فِرْعَوْنَ قُرَّةُ عَيْنٍ لِّي وَلَكَ لَا تَقْتُلُوهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا وَهُمْ لَا يَشْعُرُونَ آل فرعون نے پکڑ لیا اللہ فرماندہ ہے اے فرعون تے حامان دے لشکران نے پکڑ لیا اے باطل تے سن خطا تے سن حق تے ساڈا موسیٰ نبی ہی سی صدقے جاما ہن فرعون دی بیوی نے کی آکھیا انہیں آکھیا نا انہوں قتل نہ کریں کیونکہ قرۃ عینی و عین لک اے تیری اکھ دی بھی ٹھنڈک ہے میری اکھ دی بھی ٹھنڈک ہے سرکار دی حدیث پڑھن لگا تفسیر دیاں کتاباں وچ موجود در منصور وچ بالخصوص محمد بن قیس رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے سرکار کائنات نے میرے سامنے ایک دہاڑے ارشاد فرمایا جدوں فرعون نے حضرت موسیٰ علیہ السلام نو دریا چو کڈیا نا تے اونا دی بیوی نے آکھیا حضرت آسیہ بنت مزاحم نے کہ اے بچہ تیری تے میری اکھ دی ٹھنڈک ہے تے فرعون نے اگو پتہ کیا کیا فرعون کہنے لگا قرۃ عینی کی اے تیری اکھ دی ٹھنڈک ہوئے گا ولا قرۃ عینی پر میری اکھ دی ٹھنڈک نہیں محمد بن قیس کہندے نے میں سنیا سرکار نے فرمایا اگر آسیہ بنت مزاحم دی گل سن کے فرعون ایک باری کہہ دیندے نا قرۃ عین لی و عین لکی کہ اے تیری اکھ دی بھی ٹھنڈک ہے تے میری اکھ دی بھی ٹھنڈک ہے اس جملہ بولن دے صدقے اللہ پاک فرعون نومی دولت ایمان تو مالا مال کر دیندہ لیکن فرعون آکڑ گیا کہنے لگا انہوں میں قتل کرانا ہے بی بی ہاتھ جوڑ کے کہنے لگی لا تقتلوہ انہوں قتل نہ کرو اسا ان ینفعنا قریبے ہو سکتا ہے کہ اسی دے تو نفع حاصل کریے او نتخذہ ولدا یا پھر یہ بھی ہو سکتا ہے اسی انہوں اپنا بیٹا یعنی شہزادہ بنا لئیے صدقے جاواں سرکار کائنات علیہ السلام دیاں حدیثاں دس دیاں نے اللہ دا قرآن دیاں تفسیران دس دیاں نے فرعون نے گل مان لئی اور حضرت موسیٰ علیہ السلام نو شہزادہ بنا کے محل وچ رکھ لیا صدقے جاواں اور جدوں دودھ پلان دی باری آئی دائیاں نو بلایا گیا جڑی دائی آ کے بسم اللہ حضرت جناب موسیٰ علیہ السلام نو دودھ پلان دی کوشش کرے نا اور حضرت جناب موسیٰ دا دودھ نہ پین ایک دائی آئی گئی دوجی آئی گئی تیجی آئی گئی ہن ہویا کی اللہ قرآن وچ نقشہ کھچ دے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ نَاصِحُونَ اللہ فرماندہ ہے اسی دائیاں نو حضرت موسیٰ علیہ السلام اتے حرام کر دیتا سی کسے دا دودھ نہ پیتا اسی اسناوی چاپ دی بہن ام کلثومی اتھے کھلو گئیاں آکے یہ بھی دربار وچ ایک روایت دے مطابق ملازمت کر دیاں سن اونا نے آکیا بادشاہ سلامت اگر تسی کہو تے ایک گھر والیاں نو میں بھی جاننی جیڑے گھر والے اس بچے دیوں تواڈے واسطے پال دینگے وہم لہو ناسیحون تے او گھر والے اے دے ویل وشر بھی نے خیر خواہ بھی نے فرعون دے وزیر حامان نے تلوار کٹ لی انہوں نے کہا پھڑ لو اس کڑی نو یہ کنج جان دیئے کہ وہ گھر والے اس بچے دے خیر خواہ نے
لازمی گل ہے یہ جان دیئے بچہ کیدا ہے نبی دی بہن سی نا پھر جس ماں دا دودھ پیغمبر نے پیتا سی حضرت موسیٰ علیہ السلام نے اسے ماں دا شیر اس بچی دیاں بھی رگاں وچ سی انہیں آکھیا ہم لہو ناسہون جڑا میں کیا ہے نا میری گل تو مراد بچہ نہیں میری گل دی مراد بادشاہ وقت فرعون نے میں یہ آکھیا ہے کہ وہ فرعون دے ویل ویشر نے خیر خواہ نے فرعون نے کیا چل لے آؤ کون ہے آپ نے فرمایا عمران دی بیوی ہے تے میری سگی ماں ہے ہارون دی ماں میری ماں انہوں بلا لے آؤ بی بی یوحائد نو بلا کے لے آندہ گیا صدقے جامع اللہ دا وعدہ سی نا تینو تیرا پتر واپس کراما گے حضرت موسیٰ علیہ السلام دی امی جانا گئیاں اللہ دا نام لے کے دودھ پیلانا شروع کیتا حضرت موسیٰ علیہ السلام نے دودھ قبول کر لیا پینا شروع کر دیتا رج کے دودھ پیتا فرعون نے آکھیا آسیہ بنت مزاحم نو انہوں نوکری تے رکھ لے انہیں آکھیا بی بی تینو ایک دینار روز دا ملیا کرے گا آج تو بعد ڈیرے دربار وچ لا لے حضرت موسیٰ دی ماں اگوں کہن لگیاں نانا میں دربار وچ ملازمت نہیں کر سکتی کیونکہ میرے خامن دی خدمت دی ذمہ داری میری میرے بیٹے ہارون دی ذمہ داری میری بیٹی ام کلثوم دی ذمہ داری میری میں دربار جا کے نوکری نہیں کر سکتی ہاں ملکہ تواڈے بڑے احسان نے میرے تے اگر تسی کہو گیاں تے میں اس بچے نو نال لے جاواں گی اللہ دیاں قدرتاں اوے میرا تیرا رب ہر چیز تے قدرت رکھن والا ہے صدقے جاواں انہاں نے اجازت دے دیتی ملکہ عالیہ فرعون دی بیوی آسیہ بنت مزاحم کہن لگیاں پر ویکلی ہفتے بعد آیا کرنے یا ہفتے چ 2-3 دن مختص کر لے آ کے اس بچے دی شکل مینوں وکھایا کرنی کیونکہ جدوں دا اے بچہ میری گود وچ آیا ہے میری زندگی بدل گئی ہے ان جدوں تک انہوں ویخ نہ لواں میرے قلب نو قرار تے اطمینان نہیں ملدا انہیں آکھیا ٹھیک ہے ملکہ میں آیا کراں گی ہفتے وچ 1-2-3 مرتبہ حضرت موسیٰ علیہ السلام دی ماں موسیٰ علیہ السلام نو لے کے ٹر پئیاں ہن اللہ قرآن وچ ارشاد فرماندا ہے فرددناہ الی امہ کی تقر عینھا اوے اسی موسیٰ دی ماں نو موسیٰ واپس کر دیتے تاکہ موسیٰ دی ماں دی اکھ ٹھنڈی ہو سکے وَلَا تَحْزَنَ انہوں غم مزید تنگ نہ کرے انہوں حزن و ملا انہوں پریشانی تے سراسیمگی مزید بے قرار نہ کرے موسیٰ دیاں یاداں وچ مزید دی ماں تڑفینا اسی دا چانوں نو واپس لوٹا دیتا تاکہ او دی اکھ ٹھنڈی ہوئے انہوں حزن و خوف نہ روے او دے بے قرار قلب نو قرار تے اطمینان ملے ولی تعلم انّا وعد اللہ حق نلے موسیٰ دی مانوں بھی تے پتہ لگے نا اوہ اللہ جھوٹے وعدے نہیں کردہ اللہ دا وعدہ او دنیا ادھر دی ادھر ہو جائے سچ ہو کے رہندہ ہے حضرت موسیٰ دی ماں جا کے سجدے چ ڈگ پئیاں اللہ دا شکر ادا کیتا تے کیا اے ساری دنیا ہے تو بنائی تے تینو پھپ دی یہ کبریائی اے ساری دنیا ہے تو بنائی تے تینو پھپ دی تو کنگلیانو نواب کرنے تے سکے رخ بھی شاداب کرنے تو کنگلیانو نواب کرنے تو سکے رخ بھی شاداب کرنے ہے تیرے لائق ہر ایک بڑائی تے تینو پھپ دی تو ظالمان دیاں کھچ مہارا تو ماڑیاں دیاں لے لے سارا تو ظالمان دیاں کھچ مہارا تو ماڑیاں دیاں لے لے سارا
ظہیر احمد دی سن دہائی سارے نے کہنے تے تینو پھبدی یہ کبریائی تے تینو پھبدی میرے دوستو تقریر میری مک گئی اگلے جمعے وقت تشریف لے آنا انشاءاللہ العزیز گفتگو ایتھوں شروع کرانگے اللہ پاک سانو ساریانو کرونا وائرس دیاں تباہ کاریاں تو نجات عطا فرمائے ذکر موسیٰ علیہ السلام سنن سنان دا صدقہ اللہ سانو دولت تقوی نصیب فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا